الحمد لله رب العالمين والصلاة والسلام على من قال نبيا وآدم بين الماء والتين خاتم الأنبياء والمرسلين شفيع المذنبين أنيس الغريبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين قائد الغر المهجلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة هم الفائزون صدق الله مولانا الذي وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما باواز بلند درود پاک الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين الصلاة والسلام عليك يا شفيع المذنبين الصلاة والسلام عليك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا راحة العاشقين جینا عشق نمازاں پڑھیاں یو کدی نہ مر دے کامل مردان لے بوہے یوتے اج وی دیوے بل دے جینا عشق نمازاں پڑھیاں یو کدی نہ مر دے کامل مردان لے بوہے یوتے اج وی دیوے بل دے بلکہ ساڑھا تے عقیدہ اور ایمان ہے ساڑھا عقیدہ اور ایمان ہے کہ سرکار مدینہ کی الفت میں جو مرتے ہیں اللہ کے وہ بندے زندہ ہیں مزاروں میں اللہ کے وہ بندے زندہ ہیں مزاروں میں اللہ تعالیٰ دی ہر قسم دی حمد اور ثنا تو بات اس پیارے حبیب الحبیب شفیع معظم فخر کل جہاں دستگیر بے کسا احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی عظیم بارگاہ دے اندر نذرانہ درود و سلام پیش کرنے تو بعد خالق کائنات دی عظیم بارگاہ جی دعا ہے کہ اللہ تعالیٰ جمعۃ المبارک دا اے مقدس دن اللہ دے گھر جنتی باغ دے اندر میرا اور تہاڈا چند کڑیاں بہن اللہ تعالیٰ اپنی بارگاہ قبول منظور فرمائے ٹھیک ہے شاہد بھائی آج دے جمعۃ المبارک دے اندر خواجہ خواجگاں سلطان العارفین حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ ہند الولی عطائے رسول آپ دا وصال با کمال اسی رجب شریف دے مہینے دی 6 تاریخ نو حضور شیخ عبدالحق شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی علیہ رحمہ
آپ دے نزدیک 6 رجب المرجب شریف دی تاریخ نو نماز فجر دے وقت آپ اپنے مالک حقیقی دے نال جا ملے۔ اس رجب شریف دے مہینے نو بڑے بڑے اولیاء کرام نال ازواج رسول نال بھی نسبت ہے۔ حضرت سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہا سرکار دی زوجہ محترمہ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی حضور دی زوجہ محترمہ ام المومنین آپ دا وصال با کمال بھی رجب شریف دے اندر ہویا۔ نوح علیہ السلام دی کشتی دے چلنے دی ابتدا بھی رجب شریف دے مقدس مہینے دے اندر ہوئی۔ حضور محدث اعظم پاکستان مولانا محمد سردار صاحب قادری چشتی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا وصال با کمال بھی اسی مقدس مہینے دے اندر ہویا۔ تے میں آج حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دی سیرت پاک دے چند پہلو آپ دے سامنے پیش کرانگا۔ اللہ تعالیٰ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اللہ دا قرآن اعلان کر رہا ہے کہ لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ، اصحاب الجنت ہم الفائزون۔ رب دا قرآن اعلان کر رہا ہے کہ جنت والے تے جہنم والے رب فرماندا ہے برابر نہیں ہو سکتے۔ لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ، اصحاب الجنت ہم الفائزون۔ رب فرماندا ہے جڑے لوگ نے نا جنت والے انہاں نوں میں اعلیٰ مقام عطا کیتا ہے۔ یعنی کہ اللہ دی بارگاہ مقام اور مرتبے والا وہ بندہ نہیں جدے کو زیادہ مال ہوئے، زیادہ جائیداد دا مالک ہوئے، دنیاوی عہدے دا مالک ہوئے، دنیاوی اعتبار نال زیادہ عزت اور شہرت والا ہوئے۔ اللہ دی بارگاہ چ مقام اور رکھدا ہے جدے عمل چنگے نے۔ رب فرماتا لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ۔ فرمایا میری بارگاہ سورت حشر دیاں آیتاں پڑھیاں نے، میری بارگاہ چ مقام اور مرتبے والا بندہ وہ ہے جدی نماز بہتر ہے، جدا تقوی بہتر ہے، جدی طہارت بہتر ہے، جدی عبادت اور ریاضت تقوی بہتر ہے، جدے چ ریاکاری اور اللہ دی بارگاہ چ مقبول ترین نہیں۔ بارگاہ الہیہ چ مقبول ہوئی بندہ ہے جدی عبادت اور ریاضت خلوص دل نال اللہ دی بارگاہ جڑا سر جھکاندا ہے۔ رب نے کائنات دیاں لوگاں نوں پیغام دے دیتا کہ میری بارگاہ دے اندر دنیاوی مار رکھنے والا، دنیاوی عزت اور شہرت رکھنے والا مقام نہیں رکھدا۔ میری بارگاہ وہ بندہ مقام رکھدا ہے جیڑا بندہ عبادت اچھی کرنے والا ہے، تقوی اور طہارت دا مالک ہے، اللہ دی بارگاہ زیادہ مقام اور مرتبہ رکھنے والا ہے۔ وہی بندہ ہے جدی عبادت ٹھیک ہے، خلوص دل نال جنہیں بندے نے زندگی اللہ اور اللہ دے رسول دی رضا وچ وقت گزارے ہے۔ زندگی بھر خدا اور خدا دے رسول دی رضا وچ وقت گزارنے والے کیڑے لوگ نے؟ او اولیاء کاملین نے جنہیں زندگی فقط ایسے نیت نال گزاری ہے کہ مالک راضی ہو جائے۔ ساری زندگی اللہ دی اطاعت وچ وقت گزاری ہے، فقط نیت ہی رہی ہے کہ مالک راضی ہو جائے، اللہ ساڈے تے راضی ہو جائے۔ رب دی رضا دی خاطر زندگی بھر انہاں لوگاں وقت گزار دیتا۔ حضرت ابوبکر بن عیاش رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 40 سال دے عرصہ زندگی دا اس طریقے نال گزاریا کہ آپ دن اور رات وچ روزانہ ہی قرآن ختم کر دے ہوندے سن۔ 40 سال دے عرصے وچ کنے قرآن ختم کیتے ہون گے؟ اے نے نیک لوگ، اے نے جنہیں لوگاں نو اللہ نے مقام، قرآن جنہاں لوگاں دا مقام بیان کر رہا ہے، اے نے وہ لوگ 40 سال دا عرصہ لگاتار آپ نے ایک دن اور رات وچ قرآن پڑھنا۔ اندازہ لگاؤ 40 سالاں وچ کنے قرآن بندے ہون گے؟ اے نیک لوگ نے جنہاں اس طرح زندگی گزاری ہے۔ اس لیے اللہ رب العزت نے انہاں لوگاں دے عظمت اور شان قرآن وچ بیان کر دیتی ہے کہ خبردار جہنم والیاں نوں تے جنت والیاں نوں برابر تکڑی وچ نہ تول لینا۔ رب فرماندا ہے جنہاں لوگاں نوں میں جنت دے مقام تو نوازاں گا وہ لوگ عام لوگ نہیں ہون گے، میری بارگاہ وچ مقام اور مرتبہ رکھنے والے ہون گے۔ اور جنتی لوگ کیڑے نے؟ رب دا قرآن اعلان کر رہا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ رب فرماندا ہے جڑا بندہ میری بارگاہ وچ کھڑے ہون تو ڈر گیا، فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، اس دا ٹھکانہ پھر جنت وچ ہوئے گا۔ آؤ اولیاء کرام دی سیرت دا مطالعہ کیتا جائے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ کوئی عام شخصیت مالک نہیں، آپ دا سلسلہ نسب باپ والوں آپ دا سلسلہ امام حسین نال جا کے مل رہا ہے۔ اچھی آواز نہ کہہ سبحان اللہ۔ یعنی کہ باپ والوں آپ حسینی سید نے اور ماں والوں آپ حسنی سید نے۔ خواجہ معین الدین چشتی اجمیری 530 ہجری دے اندر پیدا ہونے والی عظیم شخصیت، ایک کوئی عام شخصیت نہیں۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمہ آج تو تقریباً 1000 سال پہلے دی شخصیت
950 سال دے قریب پہلے گزرے ہوئے بزرگان دین حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ 530 ہجری دے اندر آپ دی ولادت باسعادت ہوئی. غیاث الدین رحمت اللہ تعالی علیہ آپ دی ابا جی دا نام ہے. نور بی بی آپ دی والدہ محترمہ دا نام ہے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دا سلسلہ نسب باپ ولو امام حسین نل ملدا ہے. آپ دا سلسلہ نسب تاریخ نگاراں سیرت نگاراں کچھ اس طریقے نال لکھیا ہے. فرماندے نے امام حسین دے بیٹے امام زین العابدین، امام زین العابدین دے بیٹے امام باقر دے بیٹے امام جعفر صادق، امام جعفر صادق دے بیٹے نے امام موسیٰ قاظم، امام موسیٰ قاظم دے بیٹے نے سید ادریس دے بیٹے نے سید ابراہیم دے پتر نے سید عبدالعزیز دے پتر نے طاہر الدین نجم دا پتر غیاث الدین، اور غیاث الدین دے پتر دا نام معین الدین چشتی اجمیری. آپ دا سلسلہ نسب امام حسین نال 10ویں پشت وچوں جا کے امام حسین نال سلسلہ نسب جڑ جاندا ہے. 11ویں پشت کو آپ دی شروع ہوندی ہے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ. آپ اس دور دے اندر آپ نے جنم لیا کہ ہندوستان دی دھرتی دے اوپر شرک اور بدعت دی ابتدا سی. اس دور دے اندر بڑے بڑے منظر ہوندے سن اس دور دے اندر، جس دور دے اندر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری اور اللہ نے مقام ایسا عطا کیتا کہ وقت آیا کہ آپ دی نگاہ ولایت نہ 90,000 کلمہ پڑھ کے 90 لاکھ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ کی تعالی علیہ آپ نے اللہ نے بڑا مقام عطا کیتا ہے. اللہ دی بارگاہ بڑے ہی مرتبے دے مالک نے. حضرت امام غزالی رضی اللہ تعالیٰ عنہ، امام غزالی فرماندے نے کہ اللہ رب العزت جو دیکھتا ہے کہ جاہلیت عام ہوندی جا رہی ہے، پھر رب اپنے ولیاں نو بھیجدا ہے لوگاں دی فلاح واسطے، لوگاں دی اصلاح واسطے. اور امام غزالی فرماندے نے پھر جڑے لوگ انہاں نال پیار کردے نے اولیاء کاملین نال، او بھی لوگ کامیاب اور کامران ہو جاندے نے. اللہ دی بارگاہ وہ لوگ بھی بڑا مرتبہ اور مقام حاصل کر جاندے نے. اور دوسری بات، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری کوئی عام شخصیت نہیں، آپ دا تعلق حضرت غوث پاک نال بھی ہے. اچھی آواز نہ کہہ سبحان اللہ. آپ دا تعلق غوث پاک نال پھر عام تعلق صرف حسبی نسبی تعلق نہیں، بڑا خاص تعلق ہے. آپ دیاں رگاں وچ امام حسن تے امام حسین دا بھی خون ہے، لیکن آپ دے ماما جی شیخ عبدالقادر جیلانی نے. کس طرح؟ غوث پاک دے ابا جی حضرت ابو صالح رحمت اللہ تعالی علیہ نے، اور حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دی والدہ دا نام ہے نور بی بی. غوث پاک دے ابا جی دا نام ہے ابو صالح، غوث پاک دے ابا جی دا نام ابو صالح، معین الدین چشتی اجمیری دی والدہ دا نام نور بی بی. اور نور بی بی جڑیاں حضرت معین الدین چشتی اجمیری دی والدہ سی، انہاں دے ابا جی دا نام حضرت معین الدین چشتی اجمیری دے نانا جی دا نام سید داؤد سی. غوث پاک دے ابا جی تے خواجہ معین الدین چشتی اجمیری دے نانا جی دونوں سخے پائی سن، آپس سخے پائی سن. سخے پائی سیرت نگارہ لکھیا سید داؤد اور حضرت ابو صالح موسیٰ جنگی دوست حضرت عبدالقادر جیلانی دے ابا جی تے حضرت معین الدین چشتی دے نانا جی آپس دونوں سخے پائی سن. اے سلسلہ نسب دی بنیاد دے اوپر خواجہ معین الدین چشتی اجمیری دے ماما جی لگے عبدالقادر جیلانی. حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کنہ اللہ رب العزت نے مقام عطا کیتا ہے. ایک پاسو آپ حسنی حسینی سید نے، اور دوسرے پاسو آپ دا تعلق حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ. آپ دی ولادت عرض کر رہا، آپ دی ولادت 530 ہجری دے اندر سنجستان دے علاقے دے اندر آپ دی ولادت ہے، اس لیے آپ نو سنجری کیا جاندا ہے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمہ دی ولادت بعد سعادت ہوئی. قربان جاواں آپ دی والدہ ماجدہ حضرت نور بی بی بیان کر دیاں نے، خواجہ معین الدین چشتی اجمیری دی والدہ بیان کر دیئے، فرماندیاں نے جدو اے میرا بیٹا معین الدین چشتی اجمیری میرے بطنی چایا. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دی والدہ بیان کر دیئے، فرماندیاں نے جدو میرا بیٹا معین الدین میرے بطنی چایا کہ وقت ولادت دے قریب دے مہینے گزر دے پے نے. آپ فرماندیاں نے جدو میں رات نو لیٹنیاں بستر تے آرام کرنیاں، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ جنہ دا وصال با کمال ایسے رجب دے مہینے دی 6 تاریخ نو ہویا. آپ دی والدہ بیان کر دیئے کہ جدو میں بستر تے لیٹنیاں آرام کرنیاں، فرماندیاں نے مینوں اپنے پیٹ دے وچوں آواز آندی ہے. کی آواز آندی ہے؟ فرماندیاں نے میں ذکر دی آواز سننیاں، مینوں اپنے بطن وچوں انج آواز آ رہی نے اللہ اللہ اسم اعظم دے ذکر دیاں آواز آ رہی نے. واہ معین الدین میں تیری عظمت
خدمت تو قربان جاواں اللہ نے کتنا مقام عطا کیتا خواجہ خواجگاں ہند الولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ اجے کائنات وچ نہیں آئے اجے ولادت نہیں ہوئی پہلے ہی ذکر خدا شروع کر دیتا ہے پہلے ہی آپ نے اللہ دا ذکر کرنا شروع کر دیتا ہے لوگوں جے کائنات وچ نہیں آیا اے نے اولیاء کاملین جنہاں دین دا کم کیتا ہے علم اسلام بلند کیتا ہے جنہاں لوگاں اج 15ویں صدی دا کوئی مولوی جامعۃ الازہر دی ڈگری حاصل کر کے اولیاء کاملین دی شان تے تبرہ کرے اس بے ایمان نو اپنی آخرت دی فکر کرنی چاہیے دیے ہند الولی دی والدہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ دی والدہ ماجدہ بیان کر دیاں نے فرما دیا نے میرا پتر معین الدین میرے بطن چے تو اسم اعظم دے ذکر دیاں آواز آ رہی نے کوئی بے ایمان اعتراض نہ کرے کہ بات جھوٹی ہے حیات ولی کتاب لکھی ہے لکھن والا مولوی رحیم بخش غیر مقلدین دا چوٹی دا مولوی اپنی کتاب دے اندر کی لکھدا ہے شاہ ولی اللہ محدث دہلوی دی سیرت تے کتاب لکھی گئی ہے حیات ولی خود کی لکھدا ہے کہندا جدو شاہ ولی اللہ محدث دہلوی اپنی ماں دے بطن اندر سن آپ دے ابا جی شاہ عبد الرحیم بیان کر دینے کہ میرے دروازے تک منگتا آیا انہیں آ کے بوا کھڑکایا میں اندروں جا کے ایک روٹی اٹھائی جا کے اس منگتے نو دیتی میں پھر کیا ذرا ٹھہر جا پھر میں اندر گیا جنیاں روٹیاں موجود سن شاہ عبد الرحیم فرمان نے چوک کے لے آ کے میں منگتے نو دے دیتیاں منگتا کہندا حضور پہلے ایک دیتی ہے ہن ساریاں لے آ کے دے دیتیاں نے اے دے وچ راز کی ہے فرمایا سن لے دسن والی تے گل نہیں لیکن میں تینوں دس دینا وا میری بیوی بھی نیک ہے تے میں بھی نیک ہاں میری بیوی دے بطن جڑا بچہ ہے جے پیدا نہیں ہویا انہیں اپنی ماں دے بطن وچوں آواز دے کے کہ ابا جی ایک روٹی نہ دیو ساریاں چوکے دے دیو حیات ولی دے اندر مولوی رحیم بخش خود اس بات لکھیا ہے اگر شاہ ولی اللہ محدث دہلوی جنہوں اپنا امام مننے اسی تے من نہیں آ اگر ماں دے بطن وچوں آواز دے کے یہ بات کہہ سکتے ہیں کہ ابا جی ایک نہ دیو ساریاں دے دیو اور ہند الولی جی دی نگاہ والا اتنا 90 لاکھ نے کلمہ پڑھیا ہوئے کہ اپنی ماں دے بطن اندر اسم اعظم دا ذکر نہیں کر سکتا ہاں کر سکتا ہے خواجہ معین الدین چشتی اجمیری اللہ دی عطا ہے کیوں نہ رب دی عطا ہے حسنی حسین سید رگاچ حسین دا بھی خون ہے رگاچ امام حسن دا بھی خون ہے یہ انہاں لوگاں دا خون ہے جنہاں دے بارے میرے نبی نے فرمایا لوگو اے حسن تے حسین میرے بیٹے نے لوگو انبیاء دیاں نسلاں پتراں تو چلیاں نے سرکار نے فرمایا لوگو میں او نبی ہاں میری نسل پتر تو نہیں چلے گی بلکہ بیٹی فاطمہ تو چلے گی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سید معین الدین چشتی اجمیری آپ دا نام حسن سی لیکن نبی کریم دی بارگاہ وچوں جڑا لقب ملیا فرمایا حسن پتر تیرا نام معین الدین رکھ دیتا ہے قربان جاواں کنے مقام دا مالک خواجہ معین الدین چشتی اجمیری کہ ماں باپ نام حسن رکھن سرکار فرمان حسن بھی تیرا نام ہے لیکن میں تیرا نام معین الدین رکھ رہا ہاں قربان جاواں جنوں لقب بارگاہ مصطفیٰ وچوں ملے تے ہندوستان دی تقدیر نو کیوں نہ بدلے ہندوستان دی سرزمین دے اوپر اسلام دا جھنڈا پھر کیوں نہ بلند کرے رات وقت گزردا جا رہا ویلا گزردا جا رہے آپ دی والدہ ماجدہ بیان کر دیاں نے آپ دی والدہ ماجدہ نور بی بی بیان کر دیاں نے غیاث الدین آپ دے ابا جی دا نام سی آپ فرماندیاں نے بالآخر وقت آیا کہ میرے پتر دی ولادت ہو گئی فرماندیاں نے خواجہ معین الدین چشتی دنیا تشریف لائے فرماندیاں نے جدوں آپ دی ولادت ہوئی ہے جس میں کمرے دے اندر موجود ہاں او پورا کمرہ نور نال منور ہو گیا ہے پورے کمرے دا ذرہ ذرہ خوشبو دے نال معطر ہو گیا ہے اے اولیاء دی نشانی ہوندی ہے اگر سلطان العارفین شور کوٹ دی سرزمین تے جنم لوے تے اثرات یہ ہو جئی ہوندے نے والدہ آپ دی بھی بیان کر دیئے کہ نور نال کمنا منور ہو گیا اگر عبدالقادر جیلانی غوث پاک اس دنیا دے اندر تشریف لے کے آن آپ دی والدہ ام الخیر فاطمہ بھی بیان کرے کہ کمرہ نور دے نال منور ہو گیا ہن نور بھی خواجہ معین الدین
الدین چشتی اجمیری دی والدہ بیان کر دیے کہ ولادت ہوئی ہے، پورا کمرہ نور دے نال منور ہو گیا ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ دی ولادت باسعادت ہوئی ہے۔ آپ دی والدہ بیان کر دیے میں جان گئی ہاں اے پہلے بطن چلا دا ذکر کردہ سی، ان کائناتی چایا کہ کمرہ نور نال منور ہو گیا ہے، ان میں نو خوشبوہاں آ رہی نے، فرمانیاں نے میں جان گئی سی اے میرا پتر کوئی عام نہیں، اے دے تو اللہ دین دا کم لوے گا۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دا بچپن گزردہ پہ آئے، بلاخر وقت آیا کہ خواجہ معین الدین چشتی اجمیری نے 15 سال دی عمر تک باپ دے سائے دے اندر تربیت حاصل کی تھی۔ خواجہ معین الدین چشتی اجمیری دی عمر دے 15 سال گزر گئے نے، آپ نے اپنے والد محترم غیاث الدین دی تربیت دے اندر زندگی گزار دے پے نے۔ او ویلا آیا، وقت آیا کہ 15 سال دی عمر دے اندر خواجہ معین الدین چشتی اجمیری دے ابا جی دا وصال با کمال ہو گیا۔ آپ دے والد محترم اس دنیا تو رخصت ہو گئے، وصال با کمال فرما گئے، وراثت دے اندر ایک پن چکی تے ایک باغ چھوڑ دیتا۔ خواجہ معین الدین چشتی اجمیری نے ان روزگار کیے، سارا دن اس باغ دی رکھوالی کرنی، پانی پانا تے اس باغ دے اندر رہ کے عبادت اور ریاضت کرنی۔ قربان جاواں باغ دی کمائی دے 2 حصے کر دینے معین الدین، ایک حصہ ماں دی بارگاہ پیش کر دینے، دوسرا حصہ اپنی ذات تے نہیں لگان دے، جتھے بھی کوئی غریب دیکھ دینے، دکھی دیکھ دینے، خواجہ صاحب اس دکھی نو دوسرا حصہ پیش کر دینے۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ باغ دی کمائی دا ایک حصہ مانو، دوسرا حصہ آپ غریباں یتیماں تقسیم کر دینے۔ انجاب دا وقت گزردہ پیا، ویلا گزردہ پیا، اس علاقے دے معروف بزرگ سن حضرت ابراہیم قندوری رحمت اللہ تعالی علیہ، مجذوب ٹائپ بزرگ سن، بول دے زیادہ نہیں سن ہوندے، اپنی حال دے اندر پھر دے رہنے ہوندے سن، اپنی مستی دے اندر وقت گزار دے سن۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری ہند الولی ایک دن آپ باغ دی رکھوالی کر رہے نے، حضرت ابراہیم قندوری مجذوب بزرگ واصل باللہ اس باغ دے اندر تشریف لے کے آگے، ولی تیاب پہلے ہی سن لیکن پھر ایک نگاہ ولایت دا فیض ملنا سی، اے بزرگ باغ دے اندر تشریف لے کے آئے۔ خواجہ معین الدین چشتی اجمیری دی نظر پئی ہے کہ بابے نے اجازت نہیں لئی، خود ہی باغ دے اندر داخل ہو گئے، آپ نے دبکا نہیں ماریا، چھڑک نہیں ماری، ادب والے سن بے ادب نہیں سن، کیونکہ صحیح العقیدہ کدی بھی بے ادب نہیں ہوندے، ہمیشہ ادب والے ہوندے نے، احترام والے ہوندے نے۔ خواجہ معین الدین چشتی اجمیری دی نظر پئی ہے حضرت ابراہیم قندوری رحمت اللہ تعالی علیہ دے چہرے تے، دوڑ کے جا کے قدم بوسی کی تھی، ہاتھ چمے، انگوراں دا گچھا لیا کے آپ دی بارگاہ دے اندر پیش کیتا۔ حضرت ابراہیم قندوری نے تناول کیتا، تناول کرنے تو بعد فرمایا پتر تیرا نام کیے؟ فرمایا میرا نام معین الدین ہے۔ پھر آپ نے اپنی بغل وچوں ایک سکی ٹکڑی روٹی دا کڈیا ٹکڑا حضرت ابراہیم قندوری نے منہ وچ ڈال کے اس لقمے نو چبایا، چبان تو بعد لقمہ اپنے ہاتھ تے رکھیا، نوالا نکال کے حضرت معین الدین چشتی اجمیری دے منہ اندر ڈال دیتا۔ فرمانے نے پہلے بھی میں طالب حق سی لیکن وہ لقمہ جدو میرے جسم وچ داخل ہویا ہے میرے لوں وچ ذوق الہی جا گزی ہو چکی ہے، ذکر الہی جا گزی ہو گیا ہے۔ فرمانے نے میرے شب و روز تبدیل ہو گئے نے، ہن میریاں راتاں بدل گئیاں نے، ہن میرے دن بدل گئے نے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری اپنی والدہ دی بارگاہ دے اندر حاضر ہوئے، فرمایا امی جی بڑا وقت گزر گیا ہے باغ دی رکھوالی کر دیاں، امی جان 15 سال گزر گئے نے زندگی دے ایام، ایس دھرتی تے وقت گزار دیا آیا، امی جان ہن مینوں اجازت دے دیو کسے میں کامل دے ہتھاں وچ ہتھ دیاں، امی جان ولایت دے منازل طے کراں۔ ماں وی معین الدین چشتی اجمیری دی سی، حضرت نور بی بی نے فرمایا پتر جا پھر بغداد دا رخ کر لے، قربان جاواں اولیاء کاملین جتنے بھی گزرے نے اپنے والدین دے مؤدب گزرے نے، والدین دا ادب کرنے والے گزرے نے۔ اگر عبدالقادر جیلانی جانتے ماں دی اجازت نال جان، اگر سلطان العارفین سلطان باہو جانتے ماں دی اجازت نال جان۔ ہن وقت آیا کہ خواجہ خواجگاہ حضرت ہند الولی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ بیت ہونے واسطے جا رہے نے، فرمایا امی جان اجازت دیو، پتہ لگیا دوسرا مرشد بعد چے پہلا مرشد گھر وچ ماں ہے۔
حضرت خواجہ معین الدین چشتی اجمیری ماں کو اجازت لی. ہن جی بیعت دی کی ضرورت ہے؟ بیعت دی لوڑ ہی نہیں، اے نمائی نکلے آیا کام. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے جلیل القدر سے آبا حضرت فاروق اعظم اور حضرت مولا علی شیر خدا نو اپنا جوبہ دے کے فرمایا جاؤ اویس نو جا کے کہنا میری امت واسطے دعا کر دے. اور سوال یہ پیدا ہوتا ہے کہ مولا علی شیر خدا شاہ ولایت نے ولایت دی مور جدوں تک آپ نہ لان تے بندہ ولی نہیں بنتا. علامہ ابن کثیر لکھیا ہے تفسیر ابن کثیر ہے جدوں تک آپ مور نہیں لاندے بندہ ولی نہیں بنتا. ادھر حضرت فاروق اعظم انہاں دا مقام انہاں کہ سرکار فرماندے اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے فاروق اعظم نبی ہوندا. ایک فاروق اعظم نبی دا خلیفہ صحابی رسول بھی نے، دوسرے مولا علی شیر خدا نے. انہاں دونوں ہستیاں دا شان ہی دیکھا جائے تے ولیاں چ انہاں دے مقابلے دا کوئی ہے ہی نہیں، انہاں دے پائے دا کوئی ہے ہی نہیں. تے سرکار فرمانے نے جاؤ ویسے کرنی دے کول جا کے میرا جوبہ دینا انہوں کہنا میری امت واسطے دعا کر دے. ولیاں کول جانا نجائز سفر جائز نہیں جی، بس صرف حج واسطے جانا چاہیے، باقی سفر جائز نہیں. بسترا چک کے پنڈوں پنڈ پھرنا جائز ہے، ولیاں کول جانا جائز کوئی نہیں. بھائی نبی پاک نے اپنے دو صحابہ نو بھیجیا، وجہ کیے سرکار آن والے لوگوں نو پیغام دے رہے. حضور فرما رہے ہیں کہ میرے صحابہ نو ضرورت نہیں لیکن میں سابقہ بعد چان والے لوگوں نو پیغام دے رہا ہاں. میں اپنے صحابہ نو ویسے کرنی دے کول بھیج کے لوگوں نو پیغام دیتا ہے کہ نیکاں کول جا کے دعا کروایا کرو. اور کشف المحجوب داتا علی جویری اس بات لکھیا المستدرک حاکم میں بھی حدیث موجود ہے. داتا صاحب بھی اس حدیث نقل کیتا ہے. سرکار فرماندے نے قبیلہ ربیہ اور قبیلہ مزدر، حضور فرماندے نے دونوں قبیلیاں دیاں جڑیاں بکریاں نے نا قبیلیاں دیاں، حضور فرماندے نے بکریاں دے جڑے وال نے انہاں والاں دی تعداد دے مطابق اللہ اویس کرنی دی دعا دے نال میری امت دی بخشش فرمائے گا. حضور فرما رہے ہیں نبی ولی دی شان بیان کر رہے ہیں. معلوم ہے سرکار آنے والے لوگوں نے پیغام دے رہے ہیں. اسی طرح اولیاء کاملین نے اس درس نو پکڑے آئے، ثابت قدمی دا مظاہرہ کر دیا آیا. خواجہ خواجگاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری بیعت واسطے اپنے بغداد دا رخ کیتا ہے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری بیعت کرنے واسطے بغداد شریف دے اندر پہنچے. اس دور دے بہت بڑے کامل بزرگ سن حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ تعالی علیہ. آپ دے ہاتھ تے بیعت ہون واسطے خواجہ معین الدین چشتی نے صبر کیتا. ایک روایتی چاندہ ہے کہ آپ نے اپنا آبائی علاقہ چھوڑیا، بخارا شہر دی سرزمین تے آئے. بخارا شہر دے اندر آ کے آپ نے اللہ دے قرآن نو حفظ کیتا. قرآن نو حفظ کرنے تو بعد درس نظامی شروع کر دیتا، علم فقہ حاصل کیتا، علم حدیث حاصل کیتا. دورہ حدیث مکمل کرنے تو بعد 24 سال دی عمر دے اندر معین الدین پائدہ حافظ بھی بن گیا ہے. معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ چوٹی دیال لمبی بن گئے نے. اجے آپ دی عمر 24 سال ہے، آپ پائے دیال لمبی بن گئے نے. درسی چوں فارغ ہو کے بغداد پہنچے بیعت ہون واسطے. ماں دی اجازت دے نال خواجہ عثمان ہارونی رحمت اللہ تعالی علیہ دا پتہ کیتا. پتہ چلیا کہ آپ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ دی مسجد دے اندر نماز ادا کر رہے نے. حضرت معین الدین چشتی اجمیری اس مسجد دا رخ کیتا. خواجہ معین الدین چشتی اجمیری نے حضرت خواجہ عثمان ہارونی دے ہاتھ تے بیعت کرنے واسطے اس مقام تے پہنچے نے. فرماندے نے نماز ظہر دا وقت سی، میں کی ویکھیا مسجد دے سین دے اندر میرے پیر و مرشد حضرت عثمان ہارونی موجود نے. سجے کھبے آپ دے مشائخ اور مریدین موجود نے. فرماندے نے میں جا کے آپ دی قدم بوسی کیتی، ہاتھ چومے. اجے نا نہیں دسیا. آپ نے فرمایا پتر معین الدین جا جا کے وضو کر لے، مینوں پتہ لگ گیا تو کس کام آیا ہے. نبی نو دیوار دے پچھے دا علم نہیں، نبی جاندا نہیں. معاذ اللہ بدبختی دی بہت بڑی علامت ہے. موسم دیاں خبراں تے مولوی اعتراض کر لیندا ہے. بے حیا خاتون ٹی وی تے بیٹھ کے سر ننگے اگر کبھی پرسوں بارش پوے گی تے مولوی من لیندا ہے. نبی دے علم تے اعتراض کرنا تینوں شرم نہیں آندی؟ تیری تعلیم تے بھی لعنت ہے، تینوں پڑھان والیاں تے بھی لعنت ہے. ہاں سانو تے اللہ والیاں دے درس دتا ہے کہ خواجہ معین الدین چشتی عثمان ہارونی دی بارگاہ چ گئے نے. خواجہ عثمان ہارونی فرمایا دسن دی لوڑ نہیں، میں جاننا وا کدھر آیا میں. تو جا جا کے وضو کرتے 2 رکعت نفل پڑھ. 2 رکعت نفل پڑھ کے فرماندے نے میں آیا. مینوں پھر آپ نے ٹور دیتا جا جا کے سورت بقرہ دی تلاوت کر. فرماندے نے میں سورت بقرہ پڑھ کے آیا. فرمایا ہن جا کے 12,000 واری سورت اخلاص پڑھ. خواجہ معین الدین چشتی اجمیری فرمانے ایک دن تے ایک رات پورا عبادت اور ریاضت وچ وقت گزاریا. حضرت خواجہ عثمان ہارونی نے اگلے دن اپنے قریب بٹھایا. فرمایا پتر
پتر معین الدین ذرا آسمان ال نظر تے کر کے ویکھ کی نظر آندا ذرا مینوں دس آسمان ال نظر کیتی فرمایا حضور پہلا آسمان نظر آ رہا ہے فرمایا ہن دیکھ حضور دوسرا آسمان نظر آ رہا ہے نبی دے معراج تے مناظرے کرن والے حضور دے معراج تے اعتراض کرن والے میں خواجہ معین الدین چشتی دا تذکرہ پیش کر رہا فرماندے نے حضور پہلا آسمان نظر آ رہے حتیٰ کہ فرمایا ستواں نظر آ گیا ہے حضور سدرا دیاں بلندیاں بھی ویکھ رہا وا فرمایا معین الدین اجے منزل باقی ہے معین الدین جا کے پھر ریاضت کر فرماندے نے ریاضت کیتی اگلے دن پھر آپ دی بارگاہ چادر ہویا معین الدین ذرا آسمان نال دیکھ حضور کل والے مقام دی حجاب نظر آ رہے حجاب تو کہ کچھ نہیں نظر آ رہا فرمایا ہن ذرا ہاتھ اگے کر فرماندے نے ہاتھ اگے کیتا ہاتھ حضرت خواجہ عثمان ہارونی نے میرے ہتھاں وچ دتا میں اپنا ہاتھ معین الدین فرماندے نے خواجہ عثمان ہارونی دے ہتھاں وچ دتا فرمایا پتر ذرا ہن ویکھ فرمایا حضور کوئی چیز او جل رہی نہیں جڑی مینوں نظر نہ آئی ہوئے فرمایا حضور ہر چیز نظر آ گئی ہے فرمایا جا معین الدین تو اپنے انجام تے پہنچ گیا ہے جا معین الدین تو اپنی منزل نو پا گیا ہے آپ نے ہاتھ پکڑ کے حضرت خواجہ عثمان ہارونی نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دا ہاتھ پکڑیا ہاتھ پکڑن تے بعد آسمان وال منہ کر کے گیا مولا میں اپنے مرید معین الدین نو تیرے سپرد کرنا وا آج سے گیا بھی وچوں آواز آئی اے عثمان ہارونی اسی تیرے مرید نو قبول کر لے آئے فرماندے نے میں بیعت ہو گیا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ فرماندے نے بیعت ہویا چند دن گزرے آپ دی بارگاہ چ رہیا بغداد شریف دل کردا کہ سرکار دی بارگاہ مدینہ شریف حاضری پیش کیتی جائے حضرت صاحب فرماندے نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری فرماندے نے میرے دل چاہت ہوئے حضور دی بارگاہ چادری پیش کیتی جائے کیونکہ اس شاقان مصطفیٰ اولیاء کرام دی دل دی تانگ ہوندی ہے کہ بارگاہ مصطفیٰ وچ حاضری پیش کیتی جائے روحانی طریقے نال تے حاضر رہندے نے لیکن جسمانی طریقے نال بھی تانگ رہندی ہے کہ حضور دی بارگاہ چادری پیش کیتی جائے حضرت خواجہ معین الدین چشتی دے شب روز کنج گزرے محمد علی ظہوری قصوری دی زبانی ترجمہ کر دیا آپ فرماندے نے ان شب روز کچھ اس طرح گزر دینے میرے کہ وہ چھوڑے دے میں صدمے روز چلا یا رسول اللہ حضور حاضری دی اجازت دے دیو جدوں اجازت ملنی سی پھر ہی معین الدین نے جانا سی ورنہ سرکار نے تے نا خود رکھیا ہے حسن آپ دا نام سی لیکن نقب نبی پاک دی بارگاہ چوں عطا آیا سی خواجہ معین الدین چشتی دے شب روز کنج گزر دینے محمد علی ظہوری قصوری دی زبانی ترجمہ کہ وہ چھوڑے دے میں صدمے روز چلا یا رسول اللہ کرا دن رات تیریاں آئی مگلا یا جڑا مل کے پڑے اگلے سال انہوں بھی حضور دی بارگاہ چادری نصیب ہو جائے جلدی دیار مصطفیٰ دی حاضری نصیب ہوئے ہن ذرا مل کے حضور دی بارگاہ چادری لگوا لیو میرے واسطے نہیں عقیدت لے کے پڑھ سرکار بڑے غریب نواز نے وہ چھوڑے دے میں صدمے روز چلا کراں میں دن رات تیریاں ہی میں گلا یا چھوڑے دے میں صدمے روز چلا یا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے ہیں ایک دن میں حضرت خواجہ عثمان ہارونی اپنے پیر و مرشد کی بارگاہ بیٹھا دل وچ تانگے کاش میں نبی پاک دے دیار وچ زیارت روضہ رسول واسطے جاواں تے پیر صاحب بھی نال ہون حضرت خواجہ عثمان ہارونی بھی نال ہون لوگوں جڑے لوگ اپنے مرشد دے نال نبی دی بارگاہ چادری پیش کرنے واسطے گئے نے انہاں نوں پتہ ہے کہ جدوں پیر نال ہوندا تے سرکار دی بارگاہ حاضری پیش کرنے دی کفیت ہی پھر کچھ اور ہوندی ہے خواجہ معین الدین چشتی اجمیری فرماندے نے میں اپنے پیر و مرشد عثمان ہارونی دی بارگاہ بیٹھا وا دل وچ خیال آیا کہ کاش پیر صاحب بھی نال چلن او قادا پیر ہے جنوں مرید دے دل دی کفیت دا نہ پتہ ہوے فرماندے نے زبان تے لفظ نہیں دل وچ خیال ہے خواجہ عثمان ہارونی بول کے کہن لگے معین الدین پتر کی خیال ہے چلیے نہ روضہ
رسول تے اچھی آواز نہ کہہ لو سبحان اللہ اجے بھی بندے نہیں بولے اچھی آواز نہ کہہ اجے گرمی آئی نہیں آنی ہے کہ اچھی آواز نہ تسی کہو سبحان اللہ فرماندے نے میں دل سوچ رہا خواجہ صاحب فرماندے نے تے حضرت عثمان ہرونی سامنے بیٹھے فرمان لگے معین الدین کی خیال ہے حضور دی بارگاہ حاضری واسطے نہ چلیے کیوں آپ نو پتا تھی کہ معین الدین دے دل چ چیز چل رہی ہے کہ سرکار دی بارگاہ چلیے فرمان لگے حضور اس تو بعد میری خوش قسمتی کی ہے کہ تسی میرے نال ہو تے میں حضور دی بارگاہ جاواں حضور جس طرح تہاڈی اجازت جس طرح تہاڈا حکم حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ فرماتے نے پیر صاحب بھی نال چلے زادے راہ نال لیا چل پہ آپ دے مریدین بھی نال نے حضرت خواجہ عثمان ہارونی دے آپ بھی نال نے اجے اجازت نہیں سی نہ ملی خواجہ معین الدین چشتی اجمیری نو جان دی نال ہی سن فرماتے نے بالآخر وقت آیا کہ سرکار دی بارگاہ چ روضہ رسول تے پہنچ گئے حضرت خواجہ عثمان ہارونی اگے ہوئے سرکار دی بارگاہ سلام پیش کیتا السلام علیکہ یا امام الانبیاء والمرسلین حضور دی بارگاہ سلام پیش کیتا نا خواجہ معین الدین چشتی اجمیری فرماتے نے میں اپنے کناں نال سنیا آواز آئی وعلیکم السلام یا قطب المشائخین اے عثمان ہارونی تیرے تے بھی سلام ہوئے مشائخ دے قطب اندازہ لگاؤ جیدے تے نبیاں دا سردار سلام بھیج دے وہ معین الدین چشتی دے پیر دی عظمت دا کون اندازہ لگا سکتا ہے فرماندے نے حضور دی بارگاہ چ حاضر ہاں فرماندے نے میں عرض کیتی حضرت جی ہن ذرا جانا نہیں ایتھوں ہن چند دن مدینہ شریف وچ ہی رہنا ہے حضرت خواجہ عثمان ہارونی دی بارگاہ چ عرض کیتی فرماندے نے مینوں اجازت ملی پیر صاحب دی بارگاہ چوں میں مدینہ شریف وچ ہی رہنے شروع ہو گئے میں تے پیر صاحب حضرت خواجہ عثمان ہارونی کولوں اجازت مل گئی فرماندے نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ بیان کر دینے فرمان نے ایک دن میں مسجد نبوی دے سینے بیٹھا خواجہ معین الدین چشتی اجمیری فرمان نے بیٹھیاں میری اکھ لگی میرے نبی پاک دی زیارت نصیب ہو گئی سرکار نے فرمایا پتر معین الدین میں کہا جی حضور حکم ہوئے پتر ہندوستان دے اندر تیری بڑی ضرورت ہے جا پتر بڑی دین ہو گئی ہے انہوں مدینہ شریف دے اندر رہنیاں ہویا پتر ہن تیری آرزو پوری ہو گئی ہے چل واپس ہندوستان ہی چلا جا کے دین اللہ کم کر علم اسلام نو بلند کر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری فرماندے نے میں بیدار ہویا میں اپنا سفر شروع کر دیتا پیر صاحب نے اپنی علاقے ہارون آباد وال سفر شروع کر دیتا آپ فرماندے نے میں اپنے علاقے ہندوستان وال جدھر دا مینوں اشارہ ہوئے میں ادھر دا سفر شروع کر دیتا فرماندے نے سفر کردیاں میں سوچیا خواجہ معین الدین چشتی اجمیری فرماندے نے میں سوچیا پہلے بغداد دے وچوں ہو کے پھر اگے جانا ہے فرماندے نے میں پہلے بغداد نزدیک پہندا سی پہلے بغداد آیا بغداد جن میں ایک عجیب منظر دیکھیا 7 بندے ایسے نے جڑے اگ نو پوجدے نے 6 مہینیاں دے بعد ایک لقمہ کھاندے نے ارد گرد انہاں دے زائرین دا ہجوم رہندا ہے او مسلم نہیں غیر مسلم نہیں فرماندے نے لوگ دن با دن انہاں دی طرف مائل ہوندے جا رہے نے خواجہ معین الدین چشتی نو جدوں علم ہویا کہ بغداد دے اندر 7 بندیاں نے گمراہی پھیلانی شروع کیتی ہوئی ہے آپ نے چلنا شروع کر دیتا اس علاقے وال جدوں آپ انہاں 7 بندیاں دے سامنے پہنچے انہاں 7 نے جدوں آپ نو ویکھیا اپنی مسنداں چھوڑ دتیاں اٹھ کے کھڑے ہو گئے انہاں دے چہرے سرخ ہو گئے کہنے لگے بابا جی تہاڈی شکل اتنی دہشت ناک ہے بابا جی تسی کون ہو فرمایا میرا نام معین الدین چشتی ہے فرمایا او بے ایمانو تانوں حیا نہیں ہوندی اگ نو پوج دیو شرم کرو اے اگ نو کیوں پوج دیو کہنے لگے بابا جی اگ سانو جلائے گی نہیں اگر اج اسی اگ نو پوجاں گے خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا تانوں اگر ہن اگ چات ڈالو بابا جی ہن تے سانو زندگی وچ نے جلانا ہی ہے کیونکہ اسی دی عبادت کر رہے ہیں اج اسی منزل تے نہیں پہنچے خواجہ صاحب فرمایا اگر میری جتی نو بلکہ سیرت نگاہ لکھتے نے انہاں بول کے کیا اے خواجہ معین الدین چشتی اگر تو اپنے خدا نو مننا ہے اگ دے اندر آ کے ذرا وکھا تے صحیح اگر تیرا خدا سچا ہے خواجہ معین الدین چشتی نو جلا لایا فرمایا او بے ایمانو تسی میری گل کر دیو معین الدین چشتی اجمیری دی تے جتی نو وی اگ نہیں جلا سکدی
فرمایا تسی میری گل کر دیو میری تے جتی نو بھی اگ نہیں جلا سکتی خواجہ خواجگاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے انی گل کیتی انہاں کہ بابا گلاں ہی نہ سنا کم بھی کر کے دکھا خواجہ معین الدین چشتی نے اپنے نلین شریف پیراں وچوں اتار کے اگ چھٹے ہاتھ پہ گیا بی بی آواز آئی اگ دی کی مجالے میرے بندے دے نلین نو جلا دوے جدوں انہاں نے آواز سنی ادھر جت نلین شریف کے نلین دا ایک تسمہ بھی اگ نے نہیں جلایا وہ ستے دے ستے آپ دے قدمہ چ ڈگ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے آپ دی تبلیغ دا مشن جاری ہو گیا ہن دین دے کم کرنا شروع کر دیتا ہن فیض پورا لے لیا پہلے نبی پاک دی بارگاہ چو فیض ملیا پھر خواجہ عثمان ہارونی نے نگاہ کی تھی ہن وقت آیا کہ بغداد دے اندر او دور سی حضور غوث سمدانی شہباز اللہ مکانی قندیل نورانی شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی قطب ربانی غوث پاک دا دور جا رہا سی خواجہ معین الدین چشتی اجمیری دا دل کیتا کہ میں بھی ذرا غوث پاک دی بارگاہ جاواں حاضری لگوا جاواں فرمان نے جدوں میں حضرت غوث پاک دی بارگاہ پہنچیا میں کی ویکھیا مریدین بیٹھے نے غوث پاک نے اپنے مریداں نوں مخاطب کر کے فرمایا مریدو اے جڑا بندہ آ رہا ہے اے دا نام حسن ہے اینو نبی پاک دی بارگاہ چوں لقب معین الدین دا مل گیا ہے کتنا مقام معین الدین چشتی اجمیری دا سرکار اپنی زبان مقدس وچوں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دا مقام غوث پاک بیان فرما رہے نے بلاخر فرماندے نے مینوں غوث پاک نے وظائف بھی دسے مینوں غوث پاک نے تسبیحات بھی دسیاں فرماندے نے او وقت بھی آیا کہ میں بغداد دی سرزمین نو چھوڑیا جو نبی پاک دا حکم سی کہ جا ہندوستان جا کے میرے دین نو عام کر میرے مشن نو عام کر فرماندے نے سفر کر دا جا رہے ہیں ایک سبزوار ایک علاقے دا نام سی سبزوار نامی 3-4 کتاباں چ ایک روایت موجود ہے کہ سبزوار نامی ایک علاقہ سی اوتھے دا ایک حاکم سی جہدا نام سی یادگار نامی حاکم رافضی سی بے ایمان صحابہ کرام دی توہین کرواندا ہوندا توہین کرواندا بھی سی کردا بھی سی حتیٰ کہ ابو بکر عمر عثمان دے نام دا کوئی بندہ نظر آندا سی انہوں اذیت دیندا سی حتیٰ کہ قتل تک کروا دیندا سی سیرت نگاراں لکھے او حاکم سبزوار نامی علاقے دا او دا ذاتی نام یادگار سی اس علاقے جو آپ دا گزر ہویا سفر کردے ان خواجہ صاحب جتوں گزرے سن لوگ آپ دے چہرے وال دیکھدے سن کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے سن آپ دے نال زائرین دا ہجوم وددا جاندا سی مریدین دا اس علاقے چا پہنچے وہ بڑا ظالم بادشاہ سی حاکم انہوں ایک تالاب بنایا ہوندا سی بہت بڑا اس تالاب وچ خود نہاندا سی بڑا شفاف پانی صاف ہوندا سی باغ لگا ہوندا سی ارد گرد خواجہ صاحب فرمایا دوپہر دا وقت ہے ایتھے ذرا دوپہر گزار لی جائے اس باغ وچ پھر اگے سفر شروع کران گے اوتھے آپ نے غسل کیتا قرآن شریف دی تلاوت شروع کر دیتی نماز وغیرہ پڑھی بلاخر وہ حاکم آ گیا جدوں حاکم آیا نا اگے اگے خدام نے غلام انہاں ویکھیا باغ وچ پہلے کوئی بابا پھر رہا انہاں کہا بابا جی اتھوں چلے جاؤ ورنہ بابا جی ساڈا حاکم پہلے ہی بڑا ظالم ہے تسی اپنی جان دے بیٹھو گے لگدا ہے تسی مسافر ہو خواجہ صاحب فرمایا چھیڑتے ہو جاؤ تواڈے حاکم نو ذرا اگے آ لین دو وہاں تسی پیچھے ہو جاؤ تواڈا کوئی کام نہیں حاکم نو اگے آ لین دیو جدو حاکم سامنے آیا خواجہ صاحب دی اجے نظر نہیں پئی حاکم دے اوپر مریدین کہن لگے حضرت جی حاکم آ گیا فرمایا جے تانوں ڈر لگدا ہے تے درختاں دی اوٹ وچ ہو جاؤ مریدین درختاں دی اوٹ دے اندر ہو گئے حاکم جدوں اگے آیا خواجہ صاحب نے نیویں پائی ہوئی ہے حاکم کہن لگا بابا اپنی مرضی نال باغ وچ وڑ آیا ہے تینوں نہیں پتہ ہے کیدا باغ ہے خواجہ معین الدین چشتی اجمیری نے نگاہاں چکائیاں انج نگاہاں چکیاں وہ یہ تے نگاہاں 90 لاکھ نو کلمہ پڑھان گیاں یہ تے کجے بے ایمان ہے آپ نے نگاہاں چکیاں اس بے ایمان دے چہرے تے نظر ڈالی ہے تے بے ایمان سی ایسی نظر ڈالی صاحب ایمان بنا دیتا
آپ دے قدماں چا کے گر گیا کہندا حضور دسن دی لوڑ نہیں میں گستاخ ہاں حضور میری توبہ حضور میری توبہ اج تو بعد میں گستاخی نہیں کراں گا اے ہوئی آپ دے پیر و مرشد دا واقعہ بھی ملدا ہے حضرت خواجہ عثمان ہارونی آپ نے کئی بندیاں نو کلمہ پڑھا دیتا نگاہ ولایت نال حتیٰ کہ ایک بہت بڑا آتش گدا سی حضرت خواجہ عثمان ہارونی اس آتش گدے دے اندر داخل ہو گئے اوتے پہنچے تے مجوسی موجود نے انہاں کہا بابا سی تینوں تا مننا گے اگر اگ دے اندر داخل ہو جائے آپ نے پڑھیا قلنا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم آپ نے قرآن دی آیت پڑھی تے اگ اندر داخل ہو گئی اگ آپ تے گلدار ہو گئی بلاخر سارے آپ دے قدمیں چاہ کے گر پہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے آپ دے پیر بھی ایو کم کر رہے نے خواجہ معین الدین چشتی اجمیری بھی ایو کم کر رہے نے اولیاء کاملین دا کم یہ ہوندا ہے اسلام دا چنڈا بلند کرنا دو نمبر مولوی دا کم ہوندا ہے دہشت پھیلانا تباہی پھیلانا پیر دا کم ہوندا ہے مری کامل ولی دا کم دہشت پھیلانا نہیں ہوندا تباہی پھیلانا نہیں ہوندا بلکہ وہ تے جدھر بھی نظر کردا ہے اسلام دا چنڈا بلند ہی ہوندا جاندا ہے مقصر کراں آپ دی سیرت بڑی طویل ہے کئی جمعہ دا واضح ہے جڑا میں سمیٹ کے تیرے سامنے سیرت نو پیش کردا جا رہے ہیں بلاخر اپنی او علاقہ بھی چھڈیا خواجہ معین الدین چشتی اجمیری جنہاں دا وصال با کمال رجب دی 6 تاریخ نو ہویا ہے خواجہ صاحب خواجہ معین الدین چشتی اجمیری نے او سبزوار دا علاقہ بھی چھوڑیا آپ نے رخ کیتا ہے کتھے دا رخ کیتا ہے خواجہ معین الدین چشتی نے سوچیا حضور نے حکم فرمایا ہندوستان جا کے تے میں ان ڈیرہ لا ہی لینا ہے پہلے داتا علی حجویری دے قدمہ چھادری دے لئیے آپ نے سفر کر دیا لاہور دی سرزمین تے قدم جمائے ہند الولی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ داتا علی حجویری دیاں قدمان دے اندر پہنچے آکے آپ دے قدمین شریفان والی سیڑ تے 40 دن آپ نے چلا کیتا خواجہ معین الدین چشتی اجمیری نے 40 دنوں تو بعد جدو لاہور نو چھوڑنا چاہیا آپ نے داتا علی حجویری دے میدار المو کر کے کلام پڑھیا دنیا دے اندر کلام گوئندہ پہ آئے فرمایا گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل آرہ رہنما لوگو اے کامل کوئی عام نہیں یہ تے کاملان دا بھی کامل ہے یہ تے رہنما دا بھی رہنما ہے اللہ دے نور دا مظہر علی حجویری آپ نے 40 دن چلا کرنے تو بعد غزنی دا رخ کیتا غزنی دے بھی تو ہندے خواجہ معین الدین چشتی اجمیری دہلی دی سرزمین تے آئے 588 ہجری دی بات کر رہے ہیں خواجہ معین الدین چشتی اجمیری جو دہلی دی سرزمین تے آئے اس دور دے اندر پتھوی راج دی حکومت سی خواجہ معین الدین چشتی اجمیری نے دہلی دے آپ نے جدو آئے نا آپ نے اپنے نائب خلیفہ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ حضرت بابا فرید دے پیر و مرشد خواجہ قطب الدین بختیار کاکی خواجہ معین الدین دے خلیفہ نے آپ فرمان لگے خواجہ معین الدین چشتی اجمیری اے قطب الدین بختیار کاکی فرمایا جی حضور کم ہوئے فرمایا میں دہلی اچ نہیں رہنا کتھے ذرا کم کٹے میں اوتھے جا کے رہنا جتے پرتھوی راج بے ایمان رہندا ہے اجمیر شریف دے اندر بڑے بڑے وڈے مندر ہوندے سن حتیٰ کہ میں پڑھیا سیرت دیاں کتاباں چ ایک مندر ایڈا وڈا سی 350 من سروں دا تیل اس مندر دے دیویاں چ ایک رات دا خرچ ہوندا سی ایک رات دا 350 من اس مندر دے دیویاں تے تیل خرچ ہوندا تے اس مندر چ کوئی غریب داخل نہیں سی ہو سکدا صرف پرتھوی راج یا دے خلیفے یا دے نائب وزیر مشیر امیر لوگ جا سکتے سن اس دور دے راجے خواجہ صاحب فرمایا تھے تو رہ قطب الدین بختیار کاکی خواجہ قطب الدین بختیار کاکی وہ شخصیت نے کہ جدو آپ نو آپ دی والدہ پہجیا نا استاد کل جا پتر جا کے پڑھ استاد صاحب نے کیا قاری صاحب نے پتر قطب الدین پڑھ بسم اللہ الرحمن الرحیم میں استاد جی میں بسم اللہ نہیں پڑھنی میں پڑھنا سبحان الذی اسرا بعبدہ میں تو پڑھنا ہے پترے تے 15ویں سپارے دی آیت ہے اور میں استاد جی پھر میں 15 دے 15 سپارے حفظ نے
او وے خلیفہ خواجہ معین الدین چشتی اجمیری دا، تے خواجہ معین الدین چشتی دے خلیفیاں دی اے شان ہے تے پیر دی شان دا کون اندازہ لا سکدا؟ خواجہ معین الدین چشتی اجمیری نے آپ نے دہلی دی سرزمین چھڈی، رخ کیتا اجمیر شریف دا۔ آپ اجمیر شریف دے اندر آئے، پرتھوی راج دے محل دے قریب آپ نے ڈیرا لگایا۔ چند مریدین زائرین بھی نال نے، آپ دے عقیدت مند مریدین آپ دے نال نے۔ پرتھوی راج دی جڑی والدہ سی وہ علم نجوم جان دی سی، سیرت نگارہ لکھیا ہے علم نجوم جان دی سی، صاحب علم سی۔ انہیں 12 سال پہلے آپ جدوں دہلی اجمیر شریف آئے، اس تو 12 سال پہلے ایک دن پرتھوی راج نو کیا سی، پتر سن لے، آج تو 12 سال بعد ایک درویش آئے گا جڑا تیری سلطنت واسطے زوال بن جائے گا۔ اجے بھی نبی دے علم تے اعتراض کیتا جائے تے شک کے مالیہ خولیہ آیا نہ بندیاں دا، ذہنی توازن خراب ہے۔ لاہور وچ ہسپتال بڑے خالی ہو گئے نے پاگلاں دے، داخل ہو جانا چاہیے اگر علم نجوم جانن والی۔ پرتھوی راج دی بے ایمان دی ماں 12 سال پہلے یہ خبر دے سکتی ہے کہ اجمیر دے اندر معین الدین چشتی اجمیری آ کے ڈیرا لائے گا، تے میرا نبی بھی خبر دے سکتا ہے قرب قیامت کی کچھ ہوئے گا۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اجمیر شریف دے اندر ڈیرا لایا۔ پرتھوی راج نے اپنی ماں دی گل نو پلے بننے آیا سی، حتیٰ کہ انہیں اپنی سلطنت دے اندر، اپنی حکومت دے اندر سپیشل ایک پولیس بنائی ہوئی سی جڑی درویشاں بزرگاں دا حال پرتھوی راج نو دا کے دستی ہوندی سی۔ خواجہ صاحب نے جدوں محل دے قریب ڈیرا لگایا، اپنی اذاناں دیوانیاں شروع کر دیتیاں، جماعت ہو رہی ہے، نمازاں ہو رہی نے، جیڑا بھی سپاہی آپ دی جاسوسی کرن واسطے آندا ہے، آپ دے چہرے ول ویکھدا ہے، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے، اسلام دے دائرے دے اندر داخل ہو جاندا ہے۔ دن با دن علم اسلام بلند ہوندا جا رہے، نبی پاک دے مشن دا کم کر رہے نے۔ خواجہ معین الدین چشتی اجمیری سرکار دے حکم دی تعمیل دے اندر دین اسلام دا علم بلند کر رہے نے۔ وقت گزردا جا رہے، کسی دی جرت نہیں پیاری کہ پرتھوی راج نو جا کے دسے، کیونکہ جا سکدا ہی نہیں، جڑا بھی ویکھدا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے۔ پرتھوی راج کہندا گل کی بن گئی ہے، لوگ دن با دن بابے دی طرف مائل ہوندی جا رہے نے۔ بالآخر وقت آیا کہ پرتھوی راج نے میں شارٹ کرنے ہاں کیونکہ آپ دی سیرت بڑی لمبی چوڑی ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری تو تنگ آ کے پرتھوی راج نے ایک بہت بڑا مبالے دا دن رکھ دیتا، مقرر کر دیتا۔ انہیں جادوگر بلا لے، جادوگراں نو ایک شہر تے اکٹھا کر لیا، جن میں فرعون نے اپنے دربار دے اندر جادوگر اکٹھے کیتے سن، اسی طرح پرتھوی راج نے جادوگراں نو اکٹھا کیتا۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نو بھی دعوت دے دیتی۔ خواجہ صاحب اس مقابلے دے اندر جدو شامل ہوئے، آپ نے سارے جادوگراں دے جادوؤں نو زیر کر دیتا۔ سارے جادوگر خواجہ معین الدین چشتی دے قدماں چا کے بہ گئے، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ پرتھوی راج نو بڑا غصہ چڑھیا، بڑے غصے دے اندر واپس تے چلا گیا۔ لیکن اگلے دن جدوں صبح ہوئی 588 ہجری دی بات کر رہے ہیں، خواجہ معین الدین چشتی اجمیری ول آیا، نماز ظہر دا وقت سی، خواجہ معین الدین چشتی جماعت کروا رہے نے۔ پرتھوی راج اپنی سواری تے آیا، انہیں کی ویکھیا کہ خواجہ صاحب جماعت کروا رہے نے، پیچھے سارے کھڑے نے۔ انہیں کہ اے بابے نے نواں کم شروع کر دیتا ہے، غریب اور امیر دا کوئی امتیاز نہیں، سارے ایک کو صف وچ کھڑے نے۔ جویں علامہ اقبال نے کیا سی، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔ اولیاء کاملین نے انج کم کر کے دکھایا دین دا، آپ نے کلے نظرانے قبول نہیں کیتے، کلے آپ نے نظرانے بٹورن تے کم نہیں رکھیا۔ خواجہ معین الدین چشتی اجمیری دین دا کم کر رہے نے، جماعت کروا رہے نے۔ پرتھوی راج کھڑا ہو گیا انتظار دے اندر، آپ نے سلام بولیا، مولد عطا رسولی چے بات موجود ہے۔ آپ دا خلیفہ بیان کردا ہے کہ گدے دی طرح آواز نکال کے خواجہ معین الدین چشتی نو پرتھوی راج کہنے لگا، او بابا میرا شہر چھڑ دے، نہیں تے بابا میرا شہر چھوڑ دے، نہیں تے میرے تو برا کوئی نہیں۔ خواجہ صاحب نے این نگاہاں چکے پرتھوی
فرمایا تے تیناں دناں چ پتہ لگ جائے گا تو میرا شہر چھڑنا یا میں تیرا شہر چھڑنا۔ بادشاہ ہسن لگ گیا، کہنا لے بابا جی اپنی چادر وال ویکھی دا ہوندا ہے، پھر گل کری دیئے۔ بابا میں ہندوستان دا بادشاہ ہاں، پرتھوی راج میرا نام ہے، میرا نام سن کے لوگ کمبن لگ جاندے نے۔ بابا تو مینوں کہہ رہے ہیں اپنی چادر دیکھ تے پھر گل کر۔ فرمایا میں چادر دیکھ کے گل کی تھی، تو اپنا کام کر، خیر منا۔ اس دور سلطان شہاب الدین غوری پہلے ایک جنگ انہاں کیتی سی 2 سال پہلے، 588 تو 2 سال پہلے انہاں ایک جنگ کیتی سی، لیکن اس جنگ آپ شکست کھا گئے سن، ہار گئے سن۔ سلطان شہاب الدین غوری 2 سال ہو گئے سن اس جنگ کیتی، لیکن پھر تیاری کر لی سی، انتظار اس سن کہ کدوں میں حملہ کراں ہندوستان تے، ہندوستان وچ مسلمانہ دی حکومت ہوئے۔ سلطان شہاب الدین غوری غزنی وچ سن آپ حاکم، تے اے گل ہے اجمیر شریف دی۔ اجمیر شریف وچ خواجہ معین الدین چشتی اجمیری، ادھر آپ نے دنے گل کیتی ہے کہ پرتھوی راج پتہ لگ جائے گا تیناں دناں وچ تو رہنا ہے یا میں رہنا۔ آپ نے گل دنے کیتی ہے تے رات آ گئی ہے۔ رات جدوں آئی سلطان شہاب الدین غوری اپنے بستر تے آرام کر رہے نے غزنی دے اندر، ادھر خواجہ معین الدین چشتی اجمیری آپ اجمیر شریف دے اندر نے، آپ نے رخ کیتا ہے غزنی دا۔ غزنی دے اندر شہاب الدین غوری آرام کر رہے نے۔ سلطان شہاب الدین غوری بیان کر دینے، فرماندے نے میری اکھ لگی خواجہ معین الدین چشتی اجمیری میری خواب وچ آ گئے، میں جاندا نہیں سی۔ فرمان لگے پتر شہاب الدین، عرض کیتی جی بزرگو حکم ہوئے۔ پتر ہون جدو صبح نو اٹھیں تہجد دے ویلے پتر اپنی فوج نو تیار کر لے، پرتھوی راج تے حملہ کر دے، ہندوستان دی سلطنت تے حملہ کر دے، انہاں بے ایماناں نو ہندوستان تو پجا دے، او تے اسلام دا جھنڈا بلند ہونا چاہیے ہے۔ سلطان شہاب الدین غوری بیان کردا ہے، کہندا میں کہ بزرگو ذرا نا تے دسو کتھوں آئے ہو، تہاڈا تعارف کی ہے، تہاڈا نا کی ہے؟ فرمایا میں اجمیر وچوں آیا ہاں، میرا نام معین الدین چشتی ہے، میں اجمیر وچوں آیا ماں، میرا نام معین الدین چشتی اجمیری ہے۔ سلطان شہاب الدین غوری بیان کردا ہے، کہندا ہے رات دا عالم ہے، جدوں میری صبح آنکھ کھلی میں بزرگ علماء نو بلا لیا، صوفیاء نو بلا لیا، اے راتی خواب آیا ہے، بابا جی نے مینوں نام معین الدین دسیا ہے، حکم دیتا ہے کہ ہندوستان تے حملہ کر دے، تینوں اللہ فتح عطا کر دے گا، اللہ تینوں فتح عطا کر دے گا۔ کی کہہ رہے نے کہ اللہ تینوں فتح عطا کر دے گا؟ اج شرک دے فتوی اہل سنت تے لگا رہے نے، ہوش دے ناخن لینے چاہیے نے۔ اولیاء کاملین کو جو بھی طاقت ہوندی ہے اللہ دی عطا ہوندی ہے۔ بالآخر مختصر کرنا شہاب الدین غوری بیان کردا ہے کہ مینوں علماء نے کیا سلطان دیر نہ لا، او بزرگ کوئی عام بزرگ نہیں، او اللہ دا کامل ولی ہے، اپنی فوج نو تیار کر لے۔ سلطان بیان کردا ہے کہ میری فوج دی تعداد 1,20,000، میں اپنا ایک سفیر بھیجیا پرتھوی راج کہ جا کے پرتھوی راج نو کہہ دے بے ایمانہ میدانی جا تیرے نال جنگ ہوئے گی مسلمانہ دی۔ بالآخر ادھر پرتھوی راج نے جدو خط پہنچیا جلال ہی چاہ گیا، کہنا بابے نے اپنا کم کر دکھایا ہے۔ پرتھوی راج دی فوج دی تعداد سی 3,000 سپاہی ایسے سن جنہاں کل ہاتھی موجود سن، اینا لمحہ لشکر سی، ادھر 1,20,000 مسلمان نے، 3 لاکھ تو زیادہ دی تعداد ہے پرتھوی راج دی فوج دی۔ بالآخر فوج آمنے سامنے ہوئی، سلطان شہاب الدین غوری نو اللہ نے ایسی دانائی عطا کی تھی، انہیں اپنے لشکر نو 1,20,000 تے مشتمل جڑا لشکر ہے انہوں 4 حصیاں دے اندر تقسیم کر دیتا۔ 4 حصیاں تقسیم کر کے کیا کہ تسی بیاک وقت حملہ نہیں کرنا، پہلے ایک حصہ حملہ کرے گا، جدو وہ تھک جائے گا پھر دوسرا آگے جائے گا، جو دوسرا تھک جائے گا پھر تیسرا آگے جائے گا، جو تیسرا تھک جائے گا پھر چوتھا آگے جائے گا۔ سلطان شہاب الدین غوری نے دنائی دے نال 4 حصیاں دے اندر اپنے لشکر نو تقسیم کر دیتا۔ پرتھوی راج دے ذہن دے اوپر تکبر اور غرور رقص کر رہا سی، بے ایمان کہنے لگا ایدی کی جرت ہے کہ سلطان شہاب الدین میری
فوج نو شکست دے جائے، اے تے عد وچ بھی نہیں میرے بلاخر نے اپنی پوری فوج نو حکم دے دیتا کہ جاؤ جا کے سلطان شہاب الدین غوری تے حملہ کر دیو۔ او دی پوری فوج آ گئی۔ ادھر سلطان شہاب الدین غوری دی حکمت عملی دے مطابق پہلے ایک حصہ آیا، جدو او تھک گئے پھر دوسرا حصہ، پھر تیسرا، پھر چوتھا۔ ادھر سلطان پرتھوی راج دی فوج دی لوگاں دیاں گردناں تن تو جدا ہوندیاں جا رہی نے۔ سیرت نگار لکھتے نے تھوڑے جے وقت دے اندر نماز ظہر دا وقت قریب آیا کہ 70,000 بے ایمان پرتھوی راج دا سپاہی مسلماناں نے میدان جنگ وچ گرا دیتا ہے۔ بلاخر اللہ نے وہ وقت آیا کہ جدو پرتھوی راج نے اپنی اکھاں نال منظر دیکھیا کہ مینوں شکست دا سامنا کرنا پیا رہے، انہیں دریا دے کنارے کنارے دوڑ لگانی شروع کر دیتی۔ بلاخر سلطان شہاب الدین غوری دی نظر پئی، انہیں سپاہی پیچھے لگا کے انہوں گرفتار کر لیا۔ گرفتار کرنے تو بعد وہ دی گردن تن تو جدا کرنی شروع کر دیتی۔ ان سلطان شہاب الدین غوری نے اپنے سپاہیوں نو اعلان کر دیتا اس بے ایمان دی فوج تے نس گئی ہے، اور اللہ کے فتح کرنے شروع کر دیو۔ اللہ کے فتح کر دے شہر تے ضلع فتح کر دے سلطان شہاب الدین غوری دی فوج نے رخ کیتا ہے اجمیر شریف دا۔ اجمیر شریف دا جدو رخ کیتا ہے نماز مغرب دا وقت قریب آ گیا ہے۔ ادھر اجمیر شریف دا رخ کیتا ہے سلطان شہاب الدین غوری نے۔ جدو اجمیر شریف اندر مغرب دی نماز دے ٹائم پہنچیا، انہیں اللہ اکبر دیاں صدامہ بلند ہوندیاں ویکھیاں، کہندا اے تے او سرزمین ہے جتھے بڑے بڑے مندر نے، اے تے کون ہے جڑا اللہ اکبر دیاں صدامہ بلند کرنے والا ہے۔ اچانک خواب بھی آ گیا کہ راتی خواب اجمیر دے وچوں بزرگاں نے مینوں اشارہ کیتا سی، کہنے لگا معین الدین چشتی اجمیری ایسے علاقے دے بزرگ نے، انہاں کیا فلاں مقام تے ملن گے۔ جلدی پہنچیا، نماز مغرب آپ دے پیچھے ادا کی تھی، سلام پھیرنے تو بعد چہرے ول ویکھیا، خواجہ صاحب نے انج نگاہاں شہاب الدین غوری ول کیتیاں، فرمایا شہاب الدین پتر اٹھیا، آ میرے سینے نہ لگ، میں تینوں مبارک دینا ہاں پتر، میں تینوں مبارک دینا، تینوں اللہ نے فتح عطا کر دیتی ہے۔ وقت آیا کہ دین دا کم ہو رہا ہے، وہ وقت آیا کہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری آج 6 رجب نو وصال با کمال آپ دا ہو گیا۔ آپ دے میدار شریف دا منظر اے ہے، ایک سائڈ تے حضرت بابا فرید قرآن دی تلاوت کر رہے ہیں، ایک سائڈ تے آپ دے بابا فرید دے پیر مرشد خواجہ قطب الدین بختیار کاکی قرآن دی تلاوت کر رہے ہیں۔ بابا فرید فرمان رہے میں سورہ مریم پڑھ رہا، ایک لفظ میرے کو چھٹ گیا، حضرت خواجہ معین الدین چشتی دے میدار وچوں آواز ہے، پتر فرید الدین ذرا دوبارہ سورت مریم پڑھ رہے۔ اے کاملین نے، اے اولیاء کرام نے، اگر آج کوئی اولیاء کرام دے بارے بکواس کرے ان ہوش تے ناخل لینے چاہیے نے۔ ہندوستان دی تاریخ پڑھ کے انہوں حیا کر لینا چاہیے ہے کہ ہندوستان دے اندر انہاں لوگاں علم اسلام کنج بلند کیتا ہے، اسی کیوں نہ اقابرین اولیاء دا ممبر تے نہ لگیے، انہاں دی عظمت اور شان بیان کریے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔